مشرق وسطیٰ اک واری فیر جنگ دی اگ دے وچ جلدا پیا۔ ایران اور امریکہ دے درمیان کشیدگی جیہڑی ہے، اوہ انتہائی خطرناک حد تک ودھدی جا رہی ہے۔ اس کشیدگی نے اک واری فیر خطے نوں تباہی دے دہانے دے اتے لیا کے کھڑا کر دتا ہے۔ امریکہ اور اسرائیل دی مشترکہ جارحیت دے نتیجے دے وچ ایران دے مختلف شہراں دے وچ مسلسل حملے جاری نیں۔ جنگی طیارے فضا دے وچ پھردے پئے نیں اور میزائلاں دی گھن گرج نے ایران دے کئی شہراں نوں ہلا کے رکھ دتا ہے۔ اطلاعواں آ رہیاں نیں کہ انہاں حملیاں دے وچ ایران دے وچ جیہڑیاں شہادتاں نیں، انہاں دی جیہڑی مجموعی تعداد ہیگی ہے، اوہ 1045 تک پہنچ گئی ہے۔ تہران دے وچ اج صبح سویرے زوردار دھماکے دیاں آوازاں سنیاں گئیاں نیں۔ قم دے نواحی علاقیاں دے وچ مختلف فوجی تنصیبات نوں نشانہ بنایا گیا، جبکہ مہران آباد ایئرپورٹ دے علاقے دے وچ شدید بمباری کیتی گئی ہے۔ ایران دے مختلف صوبیاں دے وچ تباہی دیاں خبراں مسلسل آندیاں پئیاں نیں۔ صوبہ قزوین میں اک جیہڑا ہیگا نا، اوہ مینوفیکچرنگ کمپنی، اوہدے اتے وی حملے دا نشانہ اوہنوں بنایا گیا ہے، جتھے 23 افراد زخمی ہوئے نیں، جدکہ چھ جیہڑے افراد نیں، اوہ جاں بحق ہو گئے ہے۔ اسرائیلی فضائیہ دا ایہہ کہنا ہے کہ ہن تک ایران دے اتے 5000 ٹن توں زیادہ گولہ بارود اسی ڈیگ دتا ہے۔ اگر ایہہ دعویٰ درست ہیگا ہے، تاں فیر تاں ایہدا مطلب ہے کہ ایہہ کوئی محدود کارروائی نہیں ہیگی، بلکہ ایہہ اک مکمل طور تے جنگی مہم ہے، جس دے اثرات پورے خطے دے وچ جیہڑا نا محسوس کیتے جا رہے نیں۔ ایہہ جنگ ہن صرف ایران تک محدود نہیں رہی، بلکہ ایہدے شعلے جیہڑے ہے، اوہ لبنان تک وی پہنچ گئے۔ لبنان دے شمال دے وچ فلسطینی پناہ گزین کیمپ دے اتے اسرائیلی جیہڑا نا اوہ حملہ کیتا گیا، جدکہ جنوبی لبنان دے مختلف علاقیاں نوں وی نشانہ بنایا گیا۔ انہاں حملیاں دے نتیجے دے وچ گھٹو گھٹ پنج افراد شہید ہو گئے۔ اچھا، ایہہ صورتحال جیہڑی ہے، اوہ اس گل دا اشارہ ہے کہ خطہ اک واری فیر اک وسیع علاقائی جنگ دے خطرے نال جیہڑا نا اوہ دوچار ہو گیا۔ مشرق وسطیٰ پہلے ہی جیہڑا نا اوہ کئی دہائیاں توں تنازعات اور جیہڑی جنگ ہے، اوہدا میدان رہیا ہے اور ہر نئی جنگ خطے نوں مزید غیر مستحکم کر دیندی ہے۔ اگر ایہہ کشیدگی اسی طرح ودھدی رہی، تاں فیر ایہدے اثرات نہ صرف خطے بلکہ پوری دنیا تے پے سکدے آ۔ زمین اور فضا توں بعد ہن سمندر جیہڑا ہے نا، اوہ وی محفوظ نہیں رہیا، اوہ وی جنگ دا میدان بن گیا۔ امریکی حکام دے مطابق اک امریکی آبدوز نے بحیرہ ہند دے وچ اک بحری جہاز نوں جیہڑا نا اوہ نشانہ بنایا اور جس دے نتیجے دے وچ جہاز مکمل طور تے ڈب گیا۔ سری لنکن حکام دے مطابق اس واقعے دے وچ 87 افراد ہلاک اور 78 زخمی ہوئے۔ ہن تک 87 لاشاں کڈھیاں گئیاں نیں، جدکہ 32 افراد نوں زندہ بچایا گیا اور کئی افراد ایسے نیں جیہڑے لاپتہ نیں۔ سری لنکا دا ایہہ کہنا ہے کہ ایہہ جہاز بھارت دی مشرقی بندرگاہ تے جیہڑا نا اوہ ایران واپس جاندا پیا سی، جنوں جیہڑا نا اوہ نشانہ بنایا گیا۔ اگر ایہہ دعویٰ درست ہیگا ہے، تاں ایہہ واقعہ عالمی تجارت اور سمندری راستیاں واسطے اک خطرناک قسم دا جیہڑا نا اوہ اشارہ ہے۔ دنیا دی بہت وڈی جیہڑی معیشتاں نیں، اوہ انہی راستیاں دے اتے انحصار کردیاں نیں اور اگر ایہہ راستہ جنگ دا میدان بن گیا، تاں فیر جیہڑی عالمی معیشت ہے، اوہ شدید بحران دا شکار ہو سکدی ہے۔ اچھا، اسی دوران امریکی حکام نے اک ہور دعویٰ کر دتا ہے۔ انہاں نے آکھیا کہ عراقی کرد جنگجو جیہڑے نیں، انہاں نے ایران دے خلاف زمینی کارروائیاں شروع کر دتیاں نیں۔ اک امریکی اہلکار نے امریکی ٹی وی دے اتے گل بات کردے ہوئے آکھیا کہ ہزاراں جیہڑے کرد جنگجو نیں، اوہ سرحد پار کر کے ایرانی علاقیاں دے وچ داخل ہوندے پئے نیں۔ ٹھیک ہے، یعنی ہن سمجھ لو کہ بوٹس آن the ground والی جیہڑی سچوئیشن ہے، اوہ آندی پئی ہے۔ امریکی اخبار دے مطابق سی آئی اے دی طرفوں انہاں جنگجوآں نوں اسلحہ فراہم کیتا گیا اور انہاں دی پیش قدمی واسطے، مدد واسطے سرحدی علاقیاں دے وچ ایرانی پاسداران دے جیہڑے ٹھکانے نیں، انہاں دے اتے شدید بمباری وی کیتی گئی۔ تاہم ایران دی سرکاری خبر ایجنسی نے انہاں خبراں دی تردید کردے ہوئے آکھیا کہ سرحدی صوبیاں دے وچ کرد جنگجوآں دے داخل ہون دی خبر جیہڑی ہے، اوہ بالکل جھوٹی اور بے بنیاد ہے۔ روسی میڈیا دا ایہہ دعویٰ ہے کہ ایران نے جوابی کارروائی کردے ہوئے جیہڑے ایہہ کرد نیں، کرداں دے ٹھکانیاں نوں نشانہ بنایا ہے، جس دے نال جیہڑے کئی مراکز نیں، اوہ تباہ ہو گئے نیں اور اگ وی بھڑکی ہے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے اس جنگ نوں مزید شدت دین والا اعلان کردے ہوئے آکھیا کہ امریکہ جیہڑا ہے، اوہ پوری قوت دے نال ایران دے اتے حملہ جاری رکھے گا۔ اک راؤنڈ ٹیبل کانفرنس دے اتے جیہڑا نا اوہ خطاب کردے ہوئے انہاں نے آکھیا کہ اگر امریکہ حملہ نہ کردا، تاں فیر جیہڑا ایران ہے نا، اوہدے کول چھیتی ایٹم بمب ہوندا۔ اینی ویز، ٹرمپ نے ایہہ وی آکھیا کہ پاگل لوکاں دے کولے ایٹم بمب ہونا، ایہہ دنیا واسطے بہت خطرناک ہے۔ ٹھیک ہے، یعنی ڈونلڈ ٹرمپ اپنے آپ نوں بہت سیانا سمجھدا ہے اور باقی پوری دنیا اوہدے واسطے پاگل خانہ ہے۔ اوہناں نے ایہہ دعویٰ وی کیتا اے کہ ایرانی قیادت نوں اسیں ختم کر دتا اے اور امریکہ ہن بڑی مضبوط پوزیشن دے وچ ہیگا۔ ٹرمپ نے ایتھے تک ایہہ گل کیتی اے کہ ایران دے وچ جو وی نیا رہنما بنن دی کوشش کرے گا نا، اوہدا انجام وی موت ہوئے گا اور اس بندے نوں نوبل پیس پرائز چاہیدا اے۔ واہ بئی واہ۔ ایہہ بیانات صرف جنگی بیان بازی نہیں، بلکہ اک واضح پیغام اے کہ امریکہ ایران دے سیاسی نظام نوں تبدیل کرن واسطے وی تیار اے۔ دوسرے پاسے ایران نے وی بڑا سخت ردعمل دتا اے۔ ایران وی جیہڑا نا اوہ پچھے نہیں ہٹدا پیا اور اسرائیل دے نال نال خطے دے وچ جیہڑے موجود امریکی فوجی اہداف نیں، اوہناں نوں نشانہ بناؤن دا دعویٰ کیتا اے۔ ایران نے سعودی عرب دے شہر الخرج دے اتے تن کروز میزائل داغے نیں۔ تاہم سعودی وزارت دفاع دے مطابق تنوں میزائل جیہڑے نیں اوہ فضا دے وچ تباہ کر دتے نیں اور کوئی جانی نقصان نہیں ہویا۔ اچھا، ایہہ جیہڑا کم کردے آ ایران دے وچ تے اوتھے بڑا جانی نقصان ہوندا اے۔ جدوں ایران کوئی حملہ کردا اے، اودوں کوئی جانی نقصان نہیں ہوندا، مطلب معمولی جیہا اک پٹاکا جیہڑا نا اوہناں نوں لگدا اے کہ یار کوئی نقصان نہیں ہویا۔ بہرحال، کیونکہ اوہ جیہڑی کہندے نا فوگ آف وار جیہڑی ہیگی، اوہدے وچ خبراں ایسیاں بہت ساریاں ہوندیاں نیں جنہاں دی تصدیق نہیں کیتی جاندی ہیگی، اور جیہڑے مغربی طاقتور ممالک نیں، ایہہ اصل خبراں نوں بالکل چھپا دیندے، ٹھیک اے، اور کمزور دے بارے چ بہت ودھا چڑھا کے دسدے۔ ایران دی قومی سلامتی کونسل دے سیکرٹری جنرل جیہڑے علی لاریجانی نیں، اوہناں نے دعویٰ کیتا اے کہ ایران دے اتے حملیاں وچ ہن تک 500 امریکی فوجی ہلاک کر دتے نیں۔ اوہناں نے ایہہ وی آکھیا کہ اگر جنگ جاری رہی تاں آبنائے ہرمز توں اک جیہڑا قطرہ ہیگا نا، اک بوند قطرہ، اوہ وی نہیں لنگھن دینا۔ آبنائے ہرمز دنیا دے سب توں اہم ترین توانائی راستیاں دے وچوں اک راہ اے، جتھے روزانہ لکھاں بیرل تیل لنگھدا اے۔ اگر ایہہ راستہ بند ہو گیا تے عالمی تیل دیاں قیمتاں آسمان تک جان گیاں اور دنیا نوں شدید معاشی بحران دا سامنا وی کرنا پے سکدا اے۔ رجیم چینج دے معاملے دے اتے ایران نے بہت ہی دو ٹوک الفاظ دے وچ خبردار کیتا اے، وارننگ دتی اے کہ اگر اسرائیل اور امریکہ نے ایران دے وچ رجیم چینج کرن دی کوشش کیتی تاں اسرائیل دے جوہری مرکز دیمونا نوں براہ راست نشانہ بناواں گے۔ ایہہ بڑی گل ہوندی اے ویسے۔ اور تہران دے کولے جیہڑا نا اوہ ایسے اہداف نشانہ بناؤن دی اک مکمل صلاحیت وی موجود اے۔ اور اگر جنگ مسلط کیتی گئی تے ایہدا دائرہ کار فیر مزید ودھدا جائے گا۔ اس بیان دے وچ اگے جا کے مزید ایہہ وی آکھیا گیا کہ ایران آپدی خودمختاری اور نظام دے تحفظ دے وچ کسے وی حد تک جا سکدا اے، اسیں پچھاں نہیں ہٹنا۔ ایرانی صدر مسعود نے اس خطے دے جیہڑا نا ممالک، اوہناں نوں پیغام دیندے ہوئے آکھیا کہ ایران نے ہمیشہ سفارتکاری دے ذریعے جنگ توں بچن دی کوشش کیتی اے، لیکن امریکہ اور اسرائیل دی جارحیت نے ایران نوں جواب دین تے مجبور کیتا اے۔ اوہناں نے کہیا بھئی اسیں پہل نہیں کرنا چاہندے سی، ایہناں نے جیہڑا نا اوہ پری ایمپٹیو سٹرائیک بنا کے ساڈے اتے جیہڑا نا اوہ حملہ کیتا اے تے ہر انسان نوں، ہر ملک نوں اپنا دفاع کرن دا مکمل طور تے حق حاصل اے۔ اوہناں نے ایہہ وی آکھیا کہ ایران آپدے جیہڑے اوہناں دے پڑوسی ممالک نیں، اوہناں دی جیہڑی خودمختاری اے، اوہدا احترام وی کردا اے اور خطے دے وچ جیہڑا نا اوہ امن استحکام وی چاہندا اے۔ اوہ نہیں چاہندا کہ خطے دے وچ جیہڑا اوہ گڑبڑ پیدا ہووے یا انتشار پھیلے، لیکن اگر اس جنگ جیہڑا نا اوہ ساڈے تے مسلط کیتی گئی تاں فیر ایران آپدے دفاع دا جیہڑا حق اے اوہ مکمل استعمال کرے گا۔ اوہناں نے ایہہ وی آکھیا کہ ایران خطے دے وچ امن چاہندا اے، مگر آپدی سرزمین اور خودمختاری دے تحفظ واسطے کوئی وی سمجھوتہ نہیں کرے گا۔ دلچسپ گل ایتھے ایہہ اے کہ امریکہ دے اندر وی اس جنگ دے اتے اختلافات سامنے آنا شروع ہو گئے نیں۔ امریکہ دے سابق وزیر خارجہ انٹونی بلنکن نے ٹرمپ انتظامیہ نوں جنگ ختم کرن دی تجویز دیندے ہوئے آکھیا اے کہ اک راستہ ایہہ وی ہو سکدا اے کہ امریکہ اعلان کرے کہ اوہنے ایران دے جوہری اور میزائل پروگرام نوں کمزور کر دتا اے اور اس توں بعد ایہہ جیہڑی جنگ اے اوہنوں ختم کر دتا جاوے۔ اچھا، برطانیہ دی جیہڑی خفیہ ایجنسی اے MI6، اوہدے مطابق سربراہ جان سوراز نے وی اس جنگ نوں غیر ضروری قرار دیندے ہوئے آکھیا اے کہ جی، ایران دی جیہڑی طرفوں پیشگی دی حملہ دا جیہڑا خطرہ سمجھیا جا رہیا سی، اوہ کوئی خطرہ نہیں ہیگا اور اس جنگ دے نتیجے دے وچ ایران دے وچ وینزویلا توں وی زیادہ خطرناک جیہڑی صورتحال اے، اوہ پیدا ہو سکدی اے۔ اسی دوران چین نے مشرق وسطیٰ دے وچ ودھدی ہوئی کشیدگی نوں گھٹ کرن واسطے سفارتی کوششاں تیز کر دتیاں۔ چینی وزیر خارجہ نے سعودی عرب اور متحدہ عرب امارات دے وزرائے خارجہ نال ٹیلی فون دے اتے گل بات کیتی اے اور آکھیا کہ چین خطے دے وچ امن واسطے ثالثی دا کردار ادا کرن واسطے تیار اے۔ چین نے ایہہ اعلان کیتا اے کہ اوہ مشرق وسطیٰ دے وچ آپدا خصوصی جیہڑا نمائندہ اے اوہ بھیجے گا تاکہ جیہڑی ایہہ کشیدگی اے اوہ گھٹ ہو سکے۔ چین دا ایہہ کہنا اے کہ شہریاں نوں نشانہ بناؤنا سرخ لکیر اے اور توانائی مراکز اور بحری راستیاں نوں محفوظ رکھنا ضروری اے۔ چین دیاں ایہہ سرگرمیاں ظاہر کردیاں کہ عالمی طاقتاں اس جنگ دے ممکنہ عالمی اثرات توں بڑیاں ڈریاں بیٹھیاں نیں۔ اسی دوران روس نے وی یورپ نوں اک بڑا سخت پیغام دتا ہے۔ روسی صدر ولادیمیر پیوٹن نے آکھیا ہے کہ اگر یورپی یونین روسی گیس اور LNG دے اتے پابندیاں عائد کردی ہے تاں روس وی یورپ نوں گیس دی سپلائی روکن دے اتے غور کر سکدا ہے۔ توانائی دیاں قیمتاں دے وچ پہلے ہی بہت زیادہ اضافہ ہو گیا ہے اور اگر روس نے واقعی گیس سپلائی روک دتی تاں یورپ نوں شدید توانائی بحران دا سامنا کرنا پے سکدا ہے۔ اس صورتحال دے وچ جیہڑا نا اوہ عالمی معیشت مزید دباؤ دا شکار وی ہو سکدی ہے۔ غیر ملکی میڈیا رپورٹس دی جیہڑی اک تحقیقاتی رپورٹ ہے، اوہدے مطابق 9/11 توں بعد امریکہ نے دنیا بھر دے وچ تن وڈیاں جنگاں لڑیاں نیں اور 10 ممالک دے اتے فضائی اور زمینی حملے وی کیتے۔ انہاں جنگاں دے وچ تقریباً 9,40,000 افراد ہلاک ہوئے اور ہن ایران دے خلاف جاری جنگ نے اک واری فیر دنیا نوں اک انتہائی، انتہائی خطرناک موڑ دے اتے لیا کے کھڑا کر دتا ہے۔ ایہہ صرف ایران اور اسرائیل دی جنگ نہیں ہے، بلکہ عالمی طاقتاں دے مفادات، توانائی دے راہ، اسلحے دی صنعت، جغرافیائی سیاست، ایہہ سارا کجھ مل کے اک جنگ بندا جا رہیا ہے۔ اگر ایہہ جنگ مزید پھیلدی ہے تاں ایہدے اثرات صرف مشرق وسطیٰ تک نہیں رہن گے، بلکہ پوری دنیا نوں ایہدی قیمت چکانی پے سکدی ہے۔ دنیا تاں پہلے ہی اک معاشی بحران، توانائی دی قلت اور سیاسی عدم استحکام دا سامنا کردی پئی ہے۔ اگر اس جنگ نے عالمی سطح دے اتے اک بہت وڈے تنازعے دی شکل اختیار کر لئی تاں فیر آؤن والے دن پوری دنیا واسطے انتہائی، انتہائی اور نہایت خطرناک ثابت ہو سکدے۔